کے آنسو فرمایا فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ، اے میرا پیغمبر اسی توانو یتیم پیدا فرمایا، یتیم پیدا فرمان تو بعد اسی توانو عزتاں بلندیاں عطا فرمائیاں، ہونے جو کرو نا تسی یتیماں دے حقوق بیان فرماؤ۔ فرمایا فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ، فرمایا کائنات دے لوگو یتیم نو چڑکنا نہیں، یتیم نو ڈانٹنا نہیں، یتیم نو برا بلا نہیں کہنا، یتیم تے ظلم نہیں کرنا، یتیم دا مال گڑپ نہیں کرنا، یتیم دے مال تے قبضہ نہیں کرنا۔ اللہ اکبر اللہ، میرے پیغمبر علیہ السلام نے انج لوگاں نو دعوت دیتی ہے کائنات دے لوگو یتیماں دے نال پیار کرنا ہے، یتیماں دے نال محبتاں کرنیاں نے، یتیماں دے آنسواں دا خیال کرنا ہے، یتیماں دے حقوق دا خیال کرنا ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار اللہ دے قرآن دا دوسرا مقام، اللہ اگر اسی یتیماں دے حقوق دا خیال رکھاں گے اللہ ملے گا کہ اللہ ساڑھے تے راضی گوئیں گا کہ نہیں گوئیں گا، اللہ سانو دنیا دے اندر کامیابیاں عطا کریں گا کہ نہیں کریں گا، اللہ آخرت دے اندر سانو کامیاب کریں گا کہ نہیں کریں گا۔ اللہ فرماتے نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا أَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا۔ اللہ اکبر اللہ۔ ترجمہ سننا، ترجمہ سننا۔ اللہ فرماندے نے کائنات دے لوگو جیڑا بندہ یتیم دے نال پیار کرے گا، جیڑا بندہ یتیم دے حقوق دا خیال رکھے گا، جیڑا بندہ یتیماں دے آنسواں دی قدر کرے گا، جیڑا بندہ یتیماں دے سر تے دستے شفقت رکھے گا، جیڑا بندہ یتیماں دیاں ضروریات نو پورا کرے گا، اللہ فرماندے نے او بندہ دنیا تے رہندا مینوں بڑا پیارا لگدا ہے نا، او بندہ دنیا تے چل دیاں پھر دیاں مینوں بڑا پیارا لگدا ہے۔ انج کہہ لو ادھر بندہ یتیم دے نال پیار کرنا شروع کر دیندا ہے، ادھر میرا اللہ اس بندے دے نال پیار کرنا شروع کر دیندا ہے۔ اللہ اکبر اللہ۔ میرے پیغمبر دا فرمان سننا ذرا، میرے پیغمبر دا فرمان سننا۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا کائنات دے لوگو جیڑا بندہ دنیا تے کسے یتیم دے سر تے اپنا ہاتھ رکھ دے نا، دستے شفقت رکھ دے نا، فرمایا او دے ہاتھ دے نیچے یتیم دے سر تے جتنے بال آ جان گے اسی اونیاں نیکیاں عطا کر دواں گے، اسی اونے گناہ معاف کر دواں گے، اسی اونے درجات بلند کر دواں گے۔ کیوں؟ اس بندے نے فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ قرآن دے اس مقام تے عمل کیتا ہے نا، یتیم دے نال پیار کیتا ہے نا، یتیم دے
دے نال محبت کیتیاں نے اجر کی ملدا ہے گناہ بھی معاف نیکیاں نامہ اعمال اندر لکھیاں جاندیاں نے اور درجات جنت دے اندر اللہ بلند کر دیندے نے اللہ اکبر اللہ میرے پیغمبر دا ایک اور فرمان سننا ذرا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ یتیم دی کفالت کر دے نا انج کہہ لو جیڑا بندہ یتیم نال پیار کر دے نا جیڑا بندہ یتیم نال محبت کر دے نا جیڑا بندہ یتیم دے سر تے ہاتھ رکھ دے نا یتیم دی ضروریات نو پورا کر دے نا یتیم نو کھانا کھلاندے نا یتیم نو پانی پلاندے نا یتیم نو لباس لے کے دیندے نا اللہ دے پاک پیغمبر فرماندے نے دنیا تے اے بندہ یتیم دی کفالت کر دے نا اللہ اکبر فرمایا اے بندہ جدو دنیا تو جائے گا نا اللہ اے دے نال راضی ہو جائے گا اللہ راضی گون تو بعد جنت عطا کر دیں گے جنت دی اندر اے بندہ جڑا دنیا تے یتیم دی کفالت کردا رہیا ہے فرمایا اے بندہ دنیا تے جنت دی اندر انجی میرے نال گوئے گا جنج دو انگلیاں دی اندر کوئی وقفہ نہیں کوئی فرق نہیں فرمایا جنج دو انگلیاں آپس دے اندر جڑیاں نے انج اللہ اس بندے نو میرا گوانڈ نصیب کر دے گا اللہ اکبر اللہ میرے پیغمبر دا ایک اور فرمان سننا ذرا فرمان سننا اللہ اکبر میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرمان دینے کائنات دے لوگو جس گھر دے اندر یتیم دے حقوق دا خیال رکھیا جاندا ہے نا جس گھر دے اندر یتیم دے نال پیار کیتا جاندا ہے نا جس گھر دے اندر یتیم نو کھانا کھلایا جاندا ہے نا جس گھر دے اندر یتیم دے کپڑیاں نو توتا جاندا ہے نا جس گھر دے اندر جس چولہے تے بیٹھ کے یتیم نو جناب روٹیاں کھوائیاں جاندیاں نے میرے پیغمبر فرماندے نے اس گھر دے اندر اللہ دیاں رحمتاں دا نزول ہوندا ہے نا اللہ دیاں برکتاں دا نزول ہوندا ہے نا اور جس گھر دے اندر یتیم دے حقوق دا خیال نہیں رکھیا جاندا یتیم دی ضروریات نو پورا نہیں کیتا جاندا اس گھر دے اندر اللہ دیاں رحمتاں نازل نہیں ہوندیاں اللہ دیاں برکتاں نازل نہیں ہوندیاں میں انج کہہ لواں اپنے جملیاں دے اندر اپنے الفاظ دے اندر میرے ویر اگر تیری کوٹھی کروڑا روپیاں دیے اگر تیرا بنگلہ ارباں تے خرباں دے اس بنگلے دے اندر اس کوٹھی دے اندر یتیم واسطے کوئی جگہ نہیں او کوٹھی دنیا تے اللہ نو نا پسند لگ دیے اگر تیرا مکان کچی کلی دے کچیاں اٹاں دا بنیا ہے نا اس مکان دے اندر جناب یتیم دے حقوق دا خیال کیتا جاندا ہے نا یتیم نو کھانا کھلایا جاندا ہے نا یتیم نو پانی پلایا جاندا ہے نا فرمایا او مکان او کچی کلی اللہ نو پوری دنیا تو اعلیٰ تے پیاری لگ دیے اللہ اکبر میرے ویر اے یتیماں نو ایویں نہ سمجھیا کر اے یتیماں نو ایویں جھڑکا نہ ماریا کر یتیماں نو ایویں برا بلا نہ کیا کر انہاں دا مقام انہاں دی شان اللہ نے اینی بنا دیتی ہے جیڑا یتیم دے سر تے ہاتھ رکھے انہوں جنت جیڑا یتیم دی کفالت کرے او دے واسطے جنت دا سرٹیفکیٹ اور جس گھر دے اندر یتیم آ کے قدم رکھ دے اس گھر دے اندر اللہ دیاں رحمتاں برکتاں دا نزول ہو جایا